الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا
فخر انسانیت محسن عادا، یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے، پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعہ المبارک دے تعلیم و تعلم پڑھنے پڑھانے دے پروگرام نو، درس و تدریس دے سلسلے نو قبول و منظور فرمائے، فوجی چوک اندر مدینہ مسجد، اور اللہ دی توفیق دے نال ادھر خطبہ جمعہ المبارک، اور اج اللہ دی مہربانی دے نال میں ایک نوے مطالعے دے نال بڑی محنت نال تیار کر کے لے آیا کہ تازہ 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 سنت ابراہیمی ادا کر کے ہٹے ہاں، اور اس پیغمبر دی سیرت بیان ہو جائے کہ جس پیغمبر تے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بھی ناز فرما دیا ہویا آکھیا، اللہ دے پیارے نبی نے فرمایا ہاذا سنت ابی ابراہیم، اے میرے باب ابراہیم دی سنت ہے، سبحان اللہ، سیرت ابراہیم علیہ الصلات والسلام، او ابراہیم علیہ السلام اللہ دے خلیل پیغمبر جنوں اللہ نے کلے نو ہی پوری دی پوری امت آکھیا ہے، کلے ابراہیم نو امت آکھیا ہے، دا مطلب ہے جیڑا حق تے ہووے پاویں پوری روئے زمین تے اکو ہی ہووے تے اوہی سواد اعظم ہے، اللہ اکبر، اللہ اللہ، سیدنا ابراہیم علیہ الصلات والسلام، کہہ دو علیہ الصلات والسلام، علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے تھے انج دے گھرانے دے اندر، ایہو جے گھرانے دے اندر کہ جتھے بت فروخت ہی نہیں کیتے جاندے بلکہ بت بنائے جاندے نے، گویا کہ بت ساز فیکٹری گئے، حضرت ابراہیم علیہ السلام دا گھر، سیدنا ابراہیم علیہ السلام والسلام لڑکپن دے اندر، بچپنے دے اندر ہی، یعنی چھوٹی جی عمرے اللہ نے ہدایت تے رشد عطا فرما چھڑی، واہ جی واہ، اللہ نے اپنے اس پر گزیدہ پیغمبر تے کیڑا انعام فرمایا ہے، چھوٹی جی عمر اندر اللہ کریم نے نبیاں والیاں، رہنمائی والیاں، نبیاں والیاں صفتاں عطا فرما چھڑیاں، اللہ نیلان نبوت اپنے وقت ہی کردا ہے نبی، لیکن نبی نو پتہ نہیں ہوندا، یعنی 40 سال بعد انہوں نبوت مل جائے گی، حضرت ابراہیم علیہ السلام او خلیل پیغمبر نے جنہاں نو بچپنے دے اندر ہی اللہ نے رہنمائیاں عطا فرما چھڑیاں، رشد تے ہدایت والی بات عطا فرما چھڑی، اللہ کریم نے فرمایا قرآن مجید اندر اس بات دا حوالہ موجود ہے، فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَامِلِينَ، بے شک سبحان اللہ، اللہ کریم نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو چھوٹی جی عمرے، بچپنے دی عمرے، اللہ نے اس چھوٹی جی عمر دے اندر ہی رشد، ولقد آتینا ابراہیم رشدہ من قبل، نالی اللہ نے فرمایا وکنا بی عاملی، اسی اللہ فرما دینے اسی یہ کوئی کرنے والے ساں، انج کرنے والے اسی ہاں، اسی اللہ فرمایا اسی ہاں، اذ قال لابی و قومی ما هذه التماثيل التي انتم لها عاکفون،
حضرت ابراہیم علیہ السلام نے جدو اپنے بابے تے قوم نو آکھیا اے جڑیاں مورتیاں نے بت گھڑ لیندے ہو اے جناب مثل بنا لیاں مورتیاں اے مثالاں بنا لیاں یعنی تسی جناب تصویراں بنا لیاں انہاں دیاں گھڑ لیاں انتم لغا عاکفون تسی انہاں دے طواف کردے ہو تسی انہاں دے سجدے کردے ہو انہاں دیاں عبادتاں کردے ہو انج کیوں کردے ہو اس ویلے بولے باپ بھی بولے آتے قوم بھی بولی کہنے قالو اجدنا آباءنا لغا عابدین کہنے اسی تے اپنے پیو دادا نو اباؤ اجداد نو انج کردے ہویا ویکھیا اے جاہل کول اے کوئی دلیل تے نہیں ہے نا جڑی جاہل دلیل دیندا سی اپنے پیو دادا نو انج کردیا ہویا ویکھیا نہ سنیا تینوں اللہ کریم نے زمین آسمان دے اندر خود تیری ذات اور شخصیت دے اندر بھی اللہ نے توحید سمجھا چھڈی جدھر نظر مارے گا حیوانا ول جانوراں ول جمادات ول نباتات ول آسمان ول زمین ول ستاریاں ول چاند اور سورج ول اور تیری جان یعنی تیرے وجود اندر بھی اللہ کریم نے اگر تو نظر مارے تے اللہ دی توحید سمجھ آ جائے لیکن جاہل بندہ غور تے کردا ہی نہیں مشرک دی مت ماری ہوندی ہے دماغ او دا آؤٹ ہو جاندا ہے اس واسطے انہوں سمجھ نہیں آندی اے کوئی دلیل تے نہیں وجدنا آبانا لعابدین اسیں اباؤ اجداد دی ساڈے اباؤ اجداد پوجا کردے رہے اسیں وی انہاں نوں پوجا کردے آ پایا تے عبادت کرنے آ خالو وجدنا انا لعابدین قال لقد كنتم انتم وآباؤكم في ضلال مبین حضرت ابراہیم علیہ السلام فرما دے نے ہاں جی تسی تے تواڈے ابا اجداد اے سارے دے سارے گمراہ سننا اس ویلے کہندے نے قالو اجیتنا بالحق ام انت من اللاعبین ابراہیم تو ساڈے کول حق بات لے کے آیا ہے یا مذاق کرنا ہے حضرت ابراہیم علیہ السلام فرما دے نے نبیاں نو مذاق نال تعلق نہیں مذاق نال واسطہ نہیں قال بل ان مخالب ربکم رب السماوات والارض الذی فطرهن کہن لگے تواڈا رب او کوئی رب ہے جڑا زمین آسمان نو اکو جا پیدا کرن والا ہے کدھرے ٹیڑھ نہیں کدھرے سوراخ نہیں کدھرے اونچا نیواں نہیں ہے انج برابر اللہ نے کر چھڑیا ہے ہم فرمایا نال ہی کہندے نے وانا علی ذالکم من الشاہدین واہ واہ پیغمبر کیسا آواز فرمایا کہندے نے اس بات تے میں بھی گواہ دین والا گواہی دینے والا تسی دیکھو تے تانوں بھی پتا چل جائے گا کہ آسمان ایڈا بلند بغیر ستونا دے اللہ بغیر رسیاں دے بغیر بانساں دے کپڑا تسی کھڑا نہیں کر سکتے کیوں جی چاننی نہیں کھڑی کر سکتے شام آنا ایڈا بڑا آسمان جدی موٹائی 500 سال دی مسافت اللہ اکبر اللہ جی پھر ایڈے 7 آسمان اللہ نے بنا چھڑے فرما دے نے میرا رب کلا نہیں ہے قال ربکم رب السماوات والارض الذی فطرهن کہندے نے وہ ہوئی تو اڈا رب ہے جڑا زمین آسمان ایکو جا بنان والا ہے وانا علی ذالکم من الشاہدین کہندے نے میں اس بات سے گواہی دین والا وَتَلَّاهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ اللہ دی قسم
جو میلیاں تے جو تہواراں تے عرساں تے جاؤ تے صحیح واپس آؤ گے میں دسنا دل دل اندر کر دے نے مڑو تے صحیح واپس آندے آ ویکھو تہاڈا تہاڈے نہ خداواں دا میں حشر کی کردا فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون سارے دے سارے خداواں دے ٹکڑے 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 بکھیر دیتے انگ انگ توڑ دیتا کلہاڑے دے نال اور جناب وڈا جڑا انہاں ساریاں دا سردار بت سی اودے کندھے تے کلہاڑا رکھ چڑیا اے کہ آ کے نو پچھن گئے او کلہاڑے والی سرکار مدعا تے تیرے کول اے کیوں جی ہیں ہتھیار تیرے کول ساڈے خداواں دی آپس لڑائی ہو گئی چھوٹے سارے نو ہی مار چھڑیا اے یہ کی کیتا اے آن کے پچھن گئے نہ تو اور آئے جدو واپس کہندے نے قالو من فعل غذا بآلہتنا انہ لمن الظالمین کہندے نے ساڈے خداواں دا انج دا شر کون کر گیا ہے کہندے نے اللہ اکبر کہندے نے انج دا خلیا کون بگاڑ گیا ہے جنہیں بھی کیتا او تے بڑائی ظالم ہے نال آپے کہندے نے قالو سمعنا فتن یذکرہم یقال له ابراہیم کہندے نے سنتے رہنے ہاں ایک نوجوان ہے سننے چاہتا ہے ایک نوجوان ہے انہوں ابراہیم آخیا جائے یہ ہی کام پتا ہوں مشرق نو پتا ہوں کہ اے کام کسی مشرق تو نہیں ہو سکتا اے کام کیتا ہے کسی مواحد نے کیتا ہے مشرق نو پتا ہوں مواحد اللہ اکبر کہ مواحد جڑا ہے نا وہ انج دا کام کر سکتا ہے کہ اللہ دا شریک برداشت کرتا مواحد اللہ دا شریک نہیں برداشت کرتا اس ویلے کہندے نے قالوا فأتوا به على أعین الناس لعلهم يشهدون لے آؤ دنیا دے سامنے کٹھا کرو مخلوق نو سامنے لے آؤ تے جھوٹا ثابت ہوئے گا حضرت ابراہیم علیہ السلام انتظار سن مواحد انتظار چ ہوندا ہے کدو مجمع لگے کدو لوگ کٹھے ہون کدو دے تو سوال کیتا جائے کیوں جی کدو دا بات سنیا جائے کو موقع ملے بہانہ تلاش کرتا مواحد اللہ نے موقع فراہم فرما دیتا کٹھا کٹھے ہو کر کے دنیا نو کٹھیاں کر لیندے نے حضرت ابراہیم علیہ السلام نو سامنے لے آئے کہتے ہیں قالوا انت فعلت هذا بآلہتنا یا ابراہیم اے ابراہیم ساڈے خداواں دا اے حشر تو کیتا اے انہاں نوں تیس نیس کر چھڑیا ستیاں ناس کر چھڑیا انہاں دا ساڈے خداواں دا اے اللہ کیسی قوم ہے کیڑی غلط قوم ہے حضرت ابراہیم علیہ السلام بولے کہنے قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون اتے وڈے ہی کیتا ہوئے گا یا جنہ نال ہویا ہے انہاں تو پوچھ لو اگر بول دے نے اتنی گل کیتی فرجعوا الى انفسہم آپس اندر گلاں مراجعت کرن لگ گئے گلاں کرن لگ گئے اور فقالوا انکم انتم الظالمون آپس اندر ایک دوسرے نو کہن لگ گئے او ظالمو ایک دوسرے نو کہندے نے او ظالمو ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون حضرت ابراہیم علیہ السلام فرما دے نے کہندے نے اللہ دے او بندے ہو جناب انہاں کولو پوچھ لو بڑے کولو پوچھ لو یا انہاں کولو انہاں نے نظراں چکائیاں ہوئیاں نیویاں پائیاں ہوئیاں سریاں سٹ لیاں شرم دے مارے کہندے نے لقد علمت ما هؤلاء ينطقون
ابراہیم تو چنگی طرح جاننا ہے علمتا نہیں کیا لا قد لامی تاکید واسطے تے قد وی تاکید دا دو تاکید آ گئیاں گویا کہ قسم پکی گل کرنے واسطے کہندے نے ابراہیم تو چنگی طرح جاننا ہے ایتے بولن جوگے نہیں سیرت ابراہیم حضرت ابراہیم علیہ السلام دی کہانی تے قرآن دی زبانی واہ قرآن ہے جی نقشے کھچ چھڈے ایک قید کئی کئی گھنٹیاں دے واز ہے جی انہاں تے پاری ہو جاندی ہے ایسا جامعیت ایسی قرآن پاک اندر جی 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 حضرت ابراہیم علیہ السلام دی گل دا جواب نہ آیا انہاں کہندے نے تو چنگی طرح جانا ہے تے بول دے نہیں سیدنا ابراہیم علیہ السلام فرما دے قال فتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لكم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون سیدنا ابراہیم علیہ السلام فرما دے رہے افسوس عبادت انہاں دی کردے ہو جڑے نہ تہانوں نفع دے سکدے نے نہ نقصان پہنچا سکدے نے پھر کہندے نے اوفلکم ولما تعبدون من دون اللہ اللہ دے علاوہ تسی انہاں دی عبادت کردے ہو کیا تہانوں عقل نہیں ہے کلا ہی امت ویکھ لو ہے ساری دنیا ایک پاسے کلا ایک پاسے تے گل مشرک نو آنی کی سی مشرک کولے دلائل دلیل ہی نہیں ہوندی جی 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 ہن گل تے آئی نہیں جواب آیا نا علامہ احسان میرے قائد محترم دی گل دا وی جواب دنیا کول کوئی نہیں سی کہندے نے انو ہٹاؤ رستے چ ہٹاؤ لے دے جائے گا پوری دنیا دا ہے جی مذہب دا وی دین دا وی امام اور سیاست دا وی حکمران بننے واسطے علامہ صاحب اندر صلاحیتاں موجود نے انہیں کہندے نے پھڑو ہٹا دیو رستے چو ورنہ چھا جائے گا پوری دنیا تے اللہ اکبر اسی طریقے نال ان کہندے نے قالوا حرقوه وانصروا آلہتکم ان کنتم فاعلین کہندے نے گلاں کردے پے او گلاں چھڈو اگر کچھ کرنا ہی چاہندے او اگ چ جلا دیو اگر اپنے خداواں دی مدد کرنا چاہندے ہو اسی کہنے ہاں ساڈا خدا ساڈی مدد کردا ہے مشرک کہندا ہے او دا بت او دی مدد کردا ہے واہ اے خدا او کہندے نے او کنال او کہندے نے تے جڑے اونوں کچھ بن جاوے تے مدد آپ کرنی ہے واہ خدا چنگے نے بھائی بار کہہ کہندے نے جناب ہلو اگ وچ سٹ دیو اگ وچ جٹنے لگے نے نا جدوں آسماناں تو آواز آئی ہے عرشاں والے نے آواز دتی ہے اللہ تبارک و تعالی نے فرمایا ہے کہ فرمایا قل یا نار کونی بردا وسلاما علی ابراہیم ڈائریکٹ اللہ نے اگ نو حکم دیتا اگے ٹھنڈی ہو جا ٹھنڈی بھی سلامتی والی ہوئی جی اللہ کلا برد کہندا نا اللہ حضرت ابراہیم علیہ السلام نو ٹھنڈ لگن لگ جاندی تکلیف ہوندی اللہ فرمایا بردا و سلاما علی ابراہیم اگے میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا تے سلامتی والی اگ نے حضرت ابراہیم علیہ السلام نو جلایا بولو اگ اللہ دا حکم من گئی اگ میں قربانی دے خطبے دسیا سی نا چھری بھی اللہ دا حکم وال ونگا نہیں کیتا پیارے اسماعیل دا اللہ عید دے خطبے وچ بیان کیتا سی نا کہ چھری اللہ دا حکم من گئی اگ نے اللہ دا حکم مان لیا لیکن اسی نہیں مانی اسی رب دے حکم دیا دولیاں کتنیا کرنے ہر روز الغرض میں عرض کر رہا سا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام انہاں نوں اگ اندر سٹیا جا رہا ہے نا تے کہندے کہ لا الہ الا انت سبحانک لک الحمد لا شریک لک بس اے جملے بولے نے ادھر جبریل آ گئے
اللہ اکبر جی فرماؤ ادھر جناب پانی والا فرشتہ آ گیا بارش برسانے والا سارے اپنی اپنی جگہ تے گل کرتے ہیں سیدنا ابراہیم علیہ السلام فرما دے رہے حسب اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر کہندے نے میرا اللہ مینو کافی ہے اللہ اکبر جی گل کسے نہ آئی ہن حضرت ابراہیم علیہ السلام بابا چلن پھرن والے ہو گئے لڑکپن دے اندر نے باپ کہندا ہے آدر کہندا پتر ہن جوان ہوندا پیا ہے کوئی کام کار دا ول سکھ لے جڑا جدی پشتی کام ہے اوہی کر لے بتاں نو لے لے تے منڈی بازاراں چ فروخت کارا خدا ویچ گیا حضرت ابراہیم علیہ السلام نے میں پہلے دسیا نا پہلی آیت اندر ہی کہ وَلَقَدْ آتَيْنَا رُشْدَهُ مِنْ قَبْلِ اللہ نے پہلے تو یہ ہدایت دیتی سی رہنمائی سکھائی ہوئی سی بچپنے تو ہی تے جناب حضرت ابراہیم علیہ السلام نے ایویں بتاں دے گل دے اندر صافا پا لیا ہے بڑے سارے بت دے گل اندر صافا کچھ بت ٹوکرے چ پا لئے انہوں گلیاں دے اندر بازاراں دے اندر کھچتے پھرتے نے حضرت ابراہیم علیہ صلات و سلام ایویں جناب کھچ دے پھر دے نے بتاں نو اور جناب منڈی پہنچ دے نے تے رب ہوراں دا حلیا وگڑیا ہویا ہے حضرت ابراہیم علیہ صلات و سلام ہاں جی بازاراں وچ ہوکا دیندے پھر دے نے وچ بازاری ہوکا دے وے ابراہیم ربانا لے لو ٹھاکر لے لو ٹھاکر جس نے جہن جہنم جانا ہن کون اے جہنم جان واسطے پیسیاں نال اے بت خرید دے جی جی قوم کہندی اے ساڈے رب تے پیسیاں نال مل جاندے نے ابراہیم تیرا رب تو کہنا ہے بڑا خوبصورت ہے بڑا ہی سونا ہے وہ کتنے دا ملتا ہے ابراہیم کہے رب میرا بن دولت مل جاوے ابراہیم کہے رب میرا بن دولت مل جاوے رحم کرے رب سارے تائیں تے سب تے فضل کماوے حضرت ابراہیم علیہ السلام فرمائے میرا رب تے دو کلمیاں نال کلمہ سمجھ نہیں آئے گا عام لوگ نو ان پڑھ لوگاں دو جملیاں دے نال ہن سمجھ جائے گی دو جملیاں نال مل جاندا ہے ایک توحید والا دوسرا جملہ رسالت والا کہندے نے بس انج آکھ دے ہو کہ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ کہندے نے رب لب جائے گا اچھا ابراہیم تیرا رب رہندا کتھے وہ داتا پتہ ہی دس دے جے رب ایڈا سونا رب پیسیاں تو بغیر مل جاندہ ہے وہ داتا پتہ دس حضرت ابراہیم علیہ السلام فرما دے نے اللہ نے تی اپنا پتہ آپ ہی دسیا ہے اللہ فرما دے نے نحن اقرب الیہ من حبل الورید رب فرماوے او بندے میرے میں نیڑے میں نیڑے اقرب تیری حبل وریدوں میں اللہ دے ڈیرے اللہ کہندا ہے میں تے تیرے دل وچ وسنا اللہ اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ دے برگزیدہ پیغمبر نے نا ایک ویری اپنے اللہ نال ہم کلام ہوئے کہندے نے قرآن کہندا ہوا اذ قال ابراہیم ربی ارنی کیف تحیی الموتا سیدنا ابراہیم علیہ السلام کہندے نے اللہ مردے نو کیویں زندہ کرنا اللہ فرمایا قال اولم تؤمن
میرے ابراہیم ایمان نہیں لے آیا اج تک، یقین نہیں آندا. قال بلا ولکن لیطمئن قلبی. اللہ ایمان تے میں لے آیا، جی جی اللہ ضرور ایمان لے آیا تیرے، تو کر سکنا ہے کرنا ہے، لیکن اپنے دل نو ایویں سکون دین واسطے، اطمینان قلبی واسطے میں تے پوچھا. اللہ فرماتے ہیں قال فخذ اربع، قال فخذ اربع من الطير. اللہ فرماتے ہیں سونے ہاں جی چار پرندیاں نو پکڑ لو، فسرغن الیکا، انہاں نو ذبح کرو، انہاں دے کترے کترے کر کے گوشت نو چاراں نو ملا دیو، کٹائی قیمہ بنا لو. بنا لیا. ثم اجعل علی کل جبل منہن جزا، پھر چار پہاڑاں تے اونا دیاں چوٹیاں تے ایویں چار حصے اندر تقسیم کر کے رکھ دیو. رکھ دیتا. ثم ادعوهن یاتینک سعیا، انہاں نوں بلاؤ گے تہاڈی طرف اڑ کے اور اڑے چلے آن گے. رکھ دیتا تے حضرت ابراہیم علیہ السلام نے ارادہ کیتا میں انہاں نوں آواز ماراں، ویکھیا تے انج انج جیا ہویا، سیکنڈ اندر انج انج جیا چاراں پہاڑاں تو نہ کوئی چیز، ادھر لے پرندے دی چیز ادھر کر، ادھر جناب شفٹ ہو رہی ہے، ادھر لے دی ادھر ہو رہی ہے، ادھر لے دی ادھر ہو رہی ہے، بس انج جیا ہویا تے پرندے اسی طرح اڑ کے حضرت ابراہیم علیہ السلام دے کول آ گئے. نال اللہ نے فرمایا کہ وَعْلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ، سونے جان لے بلکہ چنگی طرح جان لے، أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ، تیرا اللہ غالب بھی ہے حکمتاں والا بھی ہے. یہ چیز تے غالب اللہ کر سکتا ہے. ہن مناظرہ آ گیا ہے نمرود بادشاہ دے نال، ہر امتحان کیسی پیاری سیرت ہے سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دی. ہن جناب مناظرہ آ گیا ہے حضرت ابراہیم علیہ السلام دا نمرود بادشاہ دے نال. بادشاہ کہندا کر سوال وڈیا موحدہ، کر سوال. حضرت خلیل بولے کہندے نے میرا رب ماردا وی اے تے زندیاں وی کردا اے. اونے ایک بندے نو جنوں پھانسی لگنا سی نا جن نے اونوں چھڈ دتا تے ایویں ایک بندے ٹرے جاندے نو پھڑ کے مار چھڈیا. ہائے میرے اللہ، ایڈا ظالم سی کمینہ ہے جی، کہندا اے تے کام میں وی کر لینا. حضرت ابراہیم علیہ السلام کہہ سکدے سن اے میرے سوال دا جواب نہیں، لیکن مواحد کولے کوئی دلائل دی کمی ہوئے تے اوتھے اڑن ایک جگہ تے، دوسرا ہی سوال کیتا تے بس ہے جی، مشرک دا ستیاناش ہو گیا، ککھ دا کو جواب آیا انہوں. حضرت ابراہیم علیہ السلام اڑ نہیں جاندے بلکہ نال ہی دوسرا سوال کر ماریا، کہندے نے میرا رب اوئے جڑا سورج مشرق ولو طلوع کرتا ہے مغرب ولے غروب کرتا ہے، اگر تیرا بھی کوئی اختیار ہے، تیرے چ بھی کوئی پاور ہے تے ادھروں چاڑ دے، کیوں جی مغرب ولو طلوع کر دے تے لیندے جناب چڑھ دے ول غروب کر دے. ہاں حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے، بابا جی ہوراں ترجمہ کیتا ہے، چڑھ دے تو میرا رب چاڑے سورج تے لیندے ول اتارے، تو لیندے تو چاڑھ دے سورج تو جتیا اسی ہارے، پبو ہی تلزی کفر فبوہی تلذی کفر، ہاں جی کافر مبہوت ہو گیا، حکا بکا رہ گیا کافر، حکا بکا کہندا ایک ہی بن گیا، اونوں گل نہ آئی کافر نو، ہن ماں اے نہ ماں. اللہ اکبر،
ماں دے کول حضرت ابراہیم علیہ السلام بیٹھے، تھوڑا جہا وہ بھی ٹچ دیجیے، کیونکہ اللہ نے ہدایت دیتی ہوئی سی نا سیدنا ابراہیم علیہ السلام، بچپن تو ہی گلیں ساریاں اللہ سکھائیاں ہوئی ہیں، آسمان دے ستارے وال نظر مارتے ہیں نا، آسمان زمین وال اتنا ویخ کے نا اللہ تعالیٰ نے سارے سب کچھ انہوں دے سامنے واضح کر چھڑیا، اپنی توحید دیا نشانیاں ساریاں وکھا چکیاں، تے اپنی ماں نو کہندا امی میرا رب کون ہے، ماں حیران ہو کے کہندی پتر میں تیرا رب جو ہوں، امی تیرا رب کون ہے، میرا تے تیرا رب تیرا ابا آزر، ابے امی ابے آزر دا رب کون ہے، بیٹا میرا تے تیرا تیرے بابے دا وی رب، ساڈا ساریاں دا رب نمرود بادشاہ، حضرت ابراہیم علیہ السلام کہندے نے امی میرا رب تے تو ہویو، تیرا رب میرا ابا آدر، ابے آدر دا رب نمرود بادشاہ، پر او وی تے ساڈے جا بندا ہے، او دا رب کون ہے، اسی ویلے لاجواب ہو کے کہندی ابراہیم تیرے ابے نو گھر آ لین دے، ہن شکایتاں لا دیاں گی کہ وہ جے سوال کرن لگ گیا ہے، حضرت ابراہیم علیہ السلام عرض کر دے امی سوال و جواب دی اجے پہلی نشست ہے، اجے اکو ہی سوال کیتا ہے تے شکایتاں لاون نو تیار ہو گئی ہے، حضرت ابراہیم علیہ السلام دا ابا گھر آیا، آ کے ہن ویکھدا ہے تے اودی بیوی ابراہیم دی امی تسوے بہا رہی ہے، اکھاں چ آنسو باندھی پئی ہے، کہندا کیوں رو رہی ہے کیوں تسوے باندھی پئی ہے، کہندی اے ابراہیم نو کچھ ہو گیا ہی، ادا کچھ کرو ادا کچھ کرو، انجی انو تے پیران دی مار بج گئی ہے، اللہ اکبر، پیران دی مار وج گئی ہے، او پیر اگر یہو جی مار مار، پیر بزرگ بڈھے، بڈھے نو پیر آکھدے نے فارسی وچ، بزرگ وڈا بندہ، بزرگ نیک آدمی، اگر نیک آدمی چنگا بندہ پیر یہو جی مار کسے نو مارے کہ جڑا مشرک مبعد ہو جائے تے اللہ دی توحیدیاں گلاں کرن لگ جاوے، یہو جی مار تے ساریاں نو وجنی چاہیے، سانو پھر یہ مار وجی ہوئی اللہ دے فضل نال انشاءاللہ، کہ اسی اللہ دی توحید بیان کرنے ہاں، نبی دی رسالت بیان کرنے ہاں، جناب اے بت خانے اندر چلا جاندا ہے، جا کے ہاتھ جوڑ لیندا ہے، بتاں دے اگے سر سٹ لیندا ہے، کہندا بچاؤ بچاؤ میرے ابراہیم نو بچاؤ، اینو کچھ ہو چلیا جے، ابراہیم نو اللہ نے بڑا ہی پیارا انداز دتا سی، بابا کول بیٹھے ہوئے انہیں کیا پتہ نہیں میری میرے خداما نے بتا نے میری سن لی ہے، گل کی نا حضرت ابراہیم علیہ السلام نے، جناب ادھر ویکھنا من آلیا، حضرت ابراہیم علیہ السلام اپنے بابے آدر نو کہندے نے ابا جی میں ویکھنا تسی انہاں بتاں نو خدا مندے پئے ہو، تہانوں تہاڈی قوم نو گمراہی اندر ویکھ رہے ہاں، حضرت ابراہیم علیہ السلام انج گلاں کردے نے، فلما جن علیہ اللیل را کوکب قال هذا ربی، جدوں ستارہ ویکھیا نا تھوڑا ہی چمکدا پیا، کہندے نے ابو اے میرا رب ہے، کیوں جی سمجھ گئے ہو نا ترجمہ، اے جے انداز ایدے اندر حمزہ استفامیہ ایدے اندر محذوف ہے، یعنی محذوف دا میں نا پوشیدہ چھپیا ہویا، یعنی گل دے انداز نال معنی بدل جاتا ہے، کیوں جی گل دے اصل معنی اصل جملہ ایسی احاذا ربی، کیا اے میرا رب ہے، ہوں کیا وچ محذوف سی تے انداز نال ہی سمجھ آیا کہ سوال کر دے اے میرا رب ہے، انہوں نہ گل سمجھ آئی، مجرم ویسے ہی خالی ہوندا ہے سمجھ نہ آئی، ہاں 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 ابراہیم اے کوئی تیرا رب ہے،
کہندے نے چلو ایک پاس ہو گیا دوسرا تیج ہیں جی ادھر ستارے نو رب مان لے آئے فلما ابلا جدو ستارہ نظر نہ آیا ہیں جی اس ویلے کہندے نے قال لا احب الافلين کہندے نے جڑے ڈب جان نظر نان او رب نہیں ہویا کر دے فلما را القمر بازغا قال هذا ربی جدو چند ویکھیا نا او دی روشنی تے چاندنی اس تو بھی تیز ستارے تو بعد کہندے نے کیا اے میرا رب کہندے نے پتر ہاں ایہو ہی تیرا رب فلما افلا جدو چاند غروب ہو گیا چھپ جاندا ہے قال لئن یهدنی ربی لأکونن من القوم الضالین کہندے نے میں بار بار آکھیا جڑے خود اپنے ٹھکانے تے قائم نہیں رہ سکدے ہاں جی او دوسریاں نو کیویں او دوسریاں دی رہنمائی کر سکدے نے جڑے خود گمراہ ہون مینوں ہدایت نہیں دے سکدے فلما را الشمس بازغۃ قال هذا ربی هذا اکبر جدو سورج ویکھیا روشنیاں تماستا لے کر کے وعدے کو جاندا ہے کہندے نے اے میرا رب تے وڈا رب سمجھ گیا نا انداز انہاں کہ ہاں بیٹا اے کوئی تیرا رب چلو سانو نہ مننے سورج نو تے رب مان لے اے نا ہاں جی حضرت ابراہیم علیہ السلام فرما دے نے فلما قرآن کہندا ہے فلما افلت جدو سورج غروب ہو گیا کہندے نے قال یا قوم انی بریء مما تشرکون کہندے نے میں بری ہاں میری قوم جڑا تسی شرک کر دیو بابا کہندا ہے پیو دا ابراہیم تو اپنی امی نو رب نہیں مندا مینو رب نہیں مندا ہیں جی اور ساڈے بادشاہ نمرود بادشاہ نو رب نہیں مندا ہیں جی ستاریاں نو رب نہیں مندا چند تے سورج نو رب نہیں مندا تیرا رب کون ہے ایتھے گل آئی نا مواحد بولیا کہندے نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین کہندے نے میں تے اپنے آپ نو اس رب دے مطیع کیتا ہویا ہے اور مشرک مشرکاں دے نال دا نہیں ہاں میں اپنے رب نو ذات اندر اور صفات اندر کلا منیا ہویا ہے اللہ اکبر اللہ اللہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نو ہن جناب حکم دے دتا گیا ہے نا ہاں جی ذبح کرو بیٹے نو ذبح کرو اللہ اللہ اکبر اللہ ذبح کر لگے نے اکھاں تے پٹی بن لئی اپنی اکھاں تے بیٹا کہندا بابا بن لو جوڑ لو ہاتھ پیر نوڑ لو چنگی طرح بن لے گئے تھوڑی دیر بعد بیٹا کہندا ابو بابا رسیاں کھول دیو کیوں بیٹا پہلے تے بلن دا کے آئے بابا پہلے میں تاں کیا سی کہ کدرے میں تڑپا تے میرے تے ترس نہ آ جاوے اللہ دا حکم نہ کدرے تسی او دیو دولی نہ کر بو ہن میرے ذہن اندر آیا مت میرا اللہ مینوں آگ لاکھ دے وے کہ میرے اسماعیل تو تے میرے دربار اندر بلیا جوڑیا ہویا آیا ہے رضا تے خوشی نال تے نہیں آیا
رسیاں کھول دیتیاں گیاں، حضرت ابراہیم علیہ السلام چھری چلاندے پے نے، چھری چل گئی، آسمان تو آواز آئی ہے، ہاں جی اللہ فرما دے نے وانا دین ہو ایا ابراہیم، آواز آئیاں میرے ابراہیم لقد صدقت الرؤيا قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين، سونے من گئے سچ کر وکھایا جے خواب نو، اسی طرح ہی اسی مومناں نو نجات دیندے رہنے ہاں، حضرت ابراہیم علیہ السلام جدو اللہ تعالی نے پیارے ابراہیم نو اسماعیل عطا فرمائے، اللہ کریم نو اے بات او اپنے گھر نو آباد کرنا مقصود سی، ابراہیم نو حکم دیتا کہ اپنی بیوی حاجرہ نو شیرخوار بچے نو فلاں جگہ تے غیر زیزر آبادی اندر چھڑ کے آؤ جتھے زمزم دا کنواں ہن اس تحت چھڑ کے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ اکبر اللہ ایویں کعبے غلا کعبہ جڑا ہے نا کعبے دا جبل کعبہ بیت اللہ دے کعبے دے سجے پاسوں ہو کے نا جدھر رحمت دا پرنالا گرد ہے تے جبل کعبہ دی اوٹ اندر ہو کے نا پچھن منہ کر لین دے کہندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد خیر ذی زرع عند بیتک المحرم، اللہ غیر زی ذرا بادی ہے نہ کھا نہ کھا دی تڑ نہ آدم نہ آدم زاد نہ مونس نہ غم خارے مگر اللہ تیرے گھر تا گوانڈ اور پڑوس تے موجود ہے نا نال کہندے ربنا لیقیم الصلاۃ اللہ نماز قائم کر دے رہن فجعل افیدۃ من الناس تہوی الیہم اللہ لوگاں دے دلاں نوں ادھر مائل کر دے موڑ دے لوگاں دے دلاں ادھر اللہ کل دعا کر دے نے نالے کہے وارزقهم من الثمرات اللہ پھلاں چو رزق دے انہاں نوں کیدے چو کا دی تڑ نظر نہیں آندی سبزہ نظر نہیں آندا کوئی بوند چھٹ پانی دی نظر نہیں آندی سالاں دے سال بارش نہیں ہوندی سکے پہاڑ تے اوتھے پھل کتھوں پے نے واہ پیغمبر ابراہیم خلیل تیرا رب تے ایمان کتنا ہے کتنا عقیدہ تیرا مضبوط ہے کہندے نے اللہ مینوں نہیں پتا ایتھوں دے رہن والیاں نوں پھلاں چ رزق دیوی تاکہ لعلہم یشکرون اللہ تیرا شکر کردے رہن شکر گزار بندے رہن اوتھے چھڑ کے واپس آ گئے تہانوں پتہ ہے نا بات لمبی ہو رہی ہے پانی دا چشمہ نکل آیا اوتھے حضرت اسماعیل دیاں ایڑیاں چوں ماں حاجرہ دوڑ دیاں نے کدی صفا تے کدی مروہ تے کدی صفا تے مروہ سات چکر لائے جتھے ماں حاجرہ دوڑیاں اوتھے ہر حاجی مرد ہوے یا عورت ہوے جڑا دوڑ سکدا ہوے او دوڑے گا تے حج اللہ نو ادام ایڈیاں پسند آئیاں سبحان اللہ تے پانی نکل آیا پرندے پانی والے پاسے آندے نے پرندیاں نو اللہ نے حصہ اتنی دتی ہوندی ہے لوگ اس زمانے دے ویکھدے نے کہ صبح صبح پرندے اس پاسے جاندے نے شام نو لوٹدے نے ادھر پانی ضرور ہوئے گا پانی ضرور ہوئے گا لوگ لب دے چشمے تے آ گئے بنو جرم دے لوگ چشمے تے آ گئے اما حاجرہ کولو رہن دی انہاں نے اجازت منگی انہاں نے اجازت دے چھڈی تے بابا جی علی محمد شمشام رحمت اللہ علیہ نے اپنے انداز اندر حصہ پایا واہ جی واہ گھنٹیاں دا آواز منٹاں اندر انچ سمیٹیا فرما دے نے بنو جرحم دے لوگ جڑے یمن تو آئے مائلوں پوچھ اونا کوٹھے بنائے اسماعیل خوشی تھی ہو گئے دون سوائے کیتا اے جوان اللہ سائیں اونا لوکاں اک احسان کمایا دتا اے رشتہ اسماعیل ویایا حاجرہ ٹر گئی دنیا سفر مکایا نو پت پیچھے وسے
پوچھن چاہی حضرت خلیل کدرے سال چھمائی ویخ جان آ کے او بھول دے نہی ایک واری آئے اسماعیل گھر نہی ماری آواز بیٹے تائی او نہیں سی گھر اگوں آیا جواب سی تا پاک خلیل اگوں کیتا خطاب سی کدھر نو گیا گویا اے دل بےتاب سی دن دیے جواب حضرت تائی او پتہ نہیں سانو کدرے خجل گھورے آئے خبرے او کیڑے پاسے شکار نو گے آئے تا حضرت فرمایا غال تساں دا کے آئے بد فرمایا بتاؤ میرے تائیں کہندی او بابا ساڈا حال نہیں چجدا نتی کناڑی نال ٹھوٹا پیا وجدا جے مل جائے شکار ساڈا پیٹ گئے رجدا نہیں تے فاقے تے فاقہ ساڈے تائیں ترن لگے تے حضرت پاک فرمایا میرا سلام دیوی جا اسماعیل گھر آیا ردی چکاٹ بوا بنگا کیوں لایا بدلو چکاٹ اپنی تائیں شام جا ہوئی حضرت حضرت شام جا ہوئی آیا حضرت زبی سی گھروں خوشبو آوے دماغ سی سی کہندے لگتا ایویں آیا کوئی جی سی بیوی نے آہو کے آسائیں حضرت ابراہیم علیہ السلام دا حلیا دس رہیے کہندی کو گورا جیا بابا داڑی لال گنا تھی باہروں آوازاں مارے اچھی صدا تھی میں کیا او گھر نہیں بولی حیا تھی کہندا سی گیا کیڑی جائیں اور نہ میں کیا گیا گئے شکار میں جواب سنایا گھر دا وی حال پوچھے او وی بتایا جاندی واری اونے مینو آکھ سنایا چنگی چکاٹ تیری نائیں حضرت اسماعیل علیہ السلام کہندے کی نے بابا جی کہندے نے تاکھن لگا اسماعیل سوارا سی بے نصیبے میرا او باپ پیارا سی رب دا خلیل جیدا مرتبہ بھارا سی او چنگی زبان تیری نائیں پنگی چکاٹ کہہ کے حکم لگا گیا بوا خراب بدل دیو فرما گیا جی بوا خراب بدل دیو فرما گیا تو اے چکاٹ تینوں گھروں کڑا گیا نکل جا کی دسی نہیں حضرت اسماعیل نے ناشکری بیوی نو طلاق دے چھڈیے ایک ہور نکاح کیتا رب دے پیارے سال تو پیچھے پھیرے او بابا جی نے مارے آن کے ویکھے پت دے محل چوبارے ماری آواز بیٹے تائیں وے اسماعیلا بے اسماعیلا پکاریا باپ دی وے تو سارے جان دیاں محبتاں تے مٹھاساں گھول گھماواں بے جس جیسی مٹھاس نہ لبے کہن وے اسماعیلا اسماعیلا پکاریا آواز محبت گھر پہنچی پہنچی پیاریا او تے نہیں گھر حضرت جی گئے ہوئے شکاریا تسی رکھو تشریف آون تائیں سبحان اللہ چنگیاں چنگیاں دیاں نے جی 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 گھر دا وی حال پوچھے حضرت گھر دا وی حال جدو حضرت پوچھایا بڑائی چنگا حضرت بی فرمایا رب دا شکر رب دا شکر او دا کرم سوایا کہندی تکلیف سانو نہیں لوکی کھاونا ناج اسی گوشت اڑام دے رب دے سان گنتی وچ نہیں آم دے پڑھ دے نمازاں سجدے شیس جھکام دے
کیتا احسان اللہ سائیں گلاں باتاں کر کے ترن لگا پراونا اسماعیل تائیں میرا سلام پہنچاونا کہدے وی ہن نا چکاٹ بدلاونا چنگی چکاٹ بدلی نہیں السلام علی رسول الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا صرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین اللہ جی ساڑے گناہ تے غلطیاں معاف فرما پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما اللہ سونے بیماراں نوں شفا کامل عاجلہ عطا فرما اللہ اس مسجد نوں مسجد اللہ اپنی رحمت نال مدینہ مسجد نوں دن دوگنی رات چوگنی ترقی دے دے اس مدنیہ مدرسے نوں بھی اللہ سونا کامیابیاں عطا فرما کہ اللہ جتھے جتھے دین دے گلشن نے انہاں نوں قیامت تک قائم دائم رکھیں اللہ گلشن ہرمندر الحرمین جڑا مرکز ہے اللہ ان وی دن دگنی رات چوگنی ترقی دیویں اللہ تمام دین دے مراکز نوں کامیابیاں دے عطا فرمائیں جڑے غلط کئی لوگ بچارے انہاں دین دے مراکز نوں ختم کرنا چاہندے نے علماء نوں ختم کرنا چاہندے نے لیکن اے ممکن نہیں کیوں جی اے مدرسے مسجداں علماء اے دین دے ادارے قرآن پڑھن والے انہاں نوں کو مکا دے وے اے لکھن والا لکھدا نہیں عرش والے دی مدد انہاں دے نال نے چند امتحان آ سکدے نے لیکن ختم نہیں ہو سکدے انشاءاللہ دن دگنی رات چگنی اللہ انہاں نوں ترقی عطا فرمائے گا دعا کرو اللہ ساڈیاں دعاں قبول فرمائے اللہ سونیا راضی ہو جا جڑے لوگ روپ غریب غربے چھوٹے موٹے اللہ انہاں نال تعاون کردے نے اللہ انہاں نوں اتنی دولت دے کہ ایک ایک بندہ کلا کلا ہی پوری پوری مسجد تے مدرسہ چلائی جاوے کلا کلا ہی بنا دے وے تیرے دین دے گھراں نوں اللہ سونیا اتنا عروج عطا فرما اتنا رزق ودا دے اور ایمان اندر بھی اضافہ فرمائی جدو رزق دےوے اللہ پھر ایمان سلامت رکھی رزق جتھے زیادہ آ جاوے ایمان دی سلامتی دا خدشہ ہو جاندا ہے اللہ سانو دولت دیویں تے صدیق تے فاروق جیسی عطا فرمائیں دولت دیویں تے سیدنا عثمان تے عبد الرحمان بن عوف جیسی دیں تیرے دین تے خرچ کر کے اللہ تیرے کولو جنت لے لیے اللہ سونیا اللہ کسے دے پیسے نے کسے دیاں سفارشاں نے اللہ ہیں جی کسے دا کچھ کسے دے تونس تے تاندلی کسے دیاں باواں نے اللہ ساڈی سب تو قیمتی اور نہ ختم ہون والی دولت اللہ او تیری ذات پا کے اللہ تیرا تعاون تے تیری مدد ساڈے نال اے تے سانو پرواہ کسے گل دی نہیں اللہ سونیا رسوائیاں تو بچائیں اللہ جویں عزت عطا فرمائیے میرے نہ سارے ویریاں نوں بھائیاں نوں بزرگاں نوں رانی ماواں پہناں اللہ سانو تمام مسلماناں حق گو کلمہ گو اللہ قرآن تیری توحید دا اعلان کرنے والے اللہ سانو عزتاں تے شاناں نال زندہ رکھیں جدوں موت دیویں تے اللہ موت ایمان دی حالت اندر دیویں ربنا حبل فوت ہو جان والے نو بخش دے میرے ویر جناب محترم کرام بھٹی دے بھی کاروبار چ برکت فرمائیں اور بھی لوگ جڑے کاروباری طور تے پریشان نے سارے دے کاروباراں چ برکت فرما دے گھراں چ کوئی شیطان دا شارے اللہ محفوظ فرما لے جن گھراں چ رزق دی کمی ہے رزق ودا دے اللہ سنیا جڑے پریشان نے انہاں دی پریشانیاں دور فرما دے اللہ ساڈے نال راضی ہو جا اللہ شرمندہ نہ کر ساڈی جماعت الحمدللہ دو تین تنظیماں صرف تنظیمی طور تے ورنہ سی اکو ہی مسلک سارا اللہ سونیا تیرے دین دی خاطر وقف ہاں ملک دے خلاف اسی ایک لفظ سننا برداشت نہیں کر سکتے جانا دے دیاں گے ملک دے استحکام تے جا آنچ نہیں آن دیاں گے نہ اسی اسلام تے آنچ آن دیاں گے ساڈا جے سیٹ اپ کسے سیاسی جماعت نال ہے صرف اس واسطے کہ اسی او دین دے خلاف اگر کم کرن گے تحفظ خواتین دے نام تے اسلام دے خلاف بل آیا پوری دنیا جان دیئے کہ مرتی جمعیت اہل حدیث نے مخالفت کی تھی حافظ ابتسام نے جمعیت اہل حدیث دے ریڈر انہوں نے مخالفت کی تھی سارے علماء نے ساریاں جماعتاں نے مخالفت کی تھی بالآخر انہوں نے سدھا ہونا ہی پیا کیونکہ پاکستان اسلامی جمہوریہ پاکستان ہے یہ دے اندر کوئی ایسا قانون پاس نہیں ہو سکتا جڑا اسلام دے خلاف ہوئے انشاءاللہ سی جمہوری طور تے اور قانونی طور تے انشاءاللہ ہر ممکن پاکستان اندر کوششاں کردے رہاں گے پاکستان دا استحکام اور باقی جہاد واسطے ساڈی فوج نڈر فوج دنیا دی پوری دنیا دی ایک نمبر فوج ماشاءاللہ ساڈے کمانڈو سپہ سالار اور آرمی چیف دی زیر قیادت ماشاءاللہ
وہ آپ ہی کافی ہے کسی دوسرے نو اس پاسے ہاں جی کوئی ضرورت نہیں کوئی ایسی بات کرنے دی وہ خود کم کرن جہاد کرن تے خود کرن باقی کم کرن تے خود کرن جڑا ساڈے لے کے ہوسی کریے اپو اپنی ذمہ داریاں نے انتظامیہ دی آرمی دی حکمراناں دی لیڈراں دی سیاستداناں دی اللہ سارے نو سانو مذہبی رہنماواں دی سانو سارے نو اپنی اپنی ذمہ داریاں پوریا کرن دی توفیق عطا فرما ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي